بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات، اللہ پاک نے پیدا فرمایا، روزی دا وعدہ فرمایا، نالے بھی وعدہ فرمایا کہ تسی شکر کرو گے میں ہور زیادہ دیاں گا۔ ساڈی نہ شکری دی وجہ تو رزق چ کمی، وسائل چ کمی، نہ شکری دی وجہ تو مشکلات، نہ شکری دی وجہ تو پریشانیاں زندگی دے اندر بندہ دکھاں نال ہر پاسے گھیرے ہے۔ نہ شکری ہے، شکر گزاری دا اللہ پاک نے بڑا زور دیتا ہے قرآن پاک اندر۔ شکر میرا کرو کیونکہ نعمتاں میریاں نے، پیدا میں کیتا ہے، شکر بھی میرا کرو۔ نعمتاں میں دتیاں نے، شکر بھی میرا کرو۔ رزق میں دیتا ہے، شکر بھی میرا کرو۔ کوئی ایسی چیز نہیں جڑی رب تو علاوہ کسی اور نے دیتی ہوئے تے کسی اور دا شکر ادا ہوئے۔ دیوے رب دے شکرانے بندہ غیران دے دے، نظرانے غیران دے نام دے، نیازاں غیران دے نام دیاں، چڑھاوے غیران دے نام دے۔ اللہ پاک دی غیرت میں بات گوارا نہیں کہ دیواں میں تے ذکر کسی اور دا ہوئے۔ کسے بندے نو تسی کھانا کھلاؤ تو نال دے محلے چ یا گوانڈیاں نو جا کے آکے تہاڈی بڑی مہربانی تساں میں روٹی کھوائی۔ کھوائی کنے؟ شکر کسی اور دا ادا ہو رہا ہے، مالک دا شکر۔ شیخ القرآن رحمت اللہ علیہ بڑی پیاری مثال سمجھا کر دے۔ ایک بچی نے مرغی پکڑی، ککڑی تے انہوں مارے، چنڈا مارے تے مرغی کان کان کرے، شور پائے۔ میں پوچھا پتر انہوں کیوں مارنی؟ بابا جی یہ ساڑی مرغی ہے، اسا لیاندی ہے، آٹا اسی پانے ہاں، دانے اسی پانے ہاں، یہ اتری وٹھا بھی ساڑے گھر کر دی تے آنڈے گوانڈیاں کر دیتی۔ مالک دا کھا کے مرغی گوانڈیاں کر آنڈے دے، کنوں دینا چاہیے دا انڈا؟ مالک نے۔ وہ مار کھائے تے تینوں ہزاراں رب نے نعمتاں دتیاں نے تے شکرانے قبراں دے، نذرانے قبراں تے جا کے، چڑھاوے قبراں تے جا کے، شکر غیراں دا جا کے کرنا ہے۔ رب نو یہ چیز برداشت نہیں۔ پنجابی جانتے ہیں جی دا کھائیے او دے گائیے، کھائیے رب دا تے گائیے کسی اور دا۔ یہ تے بندے دی بھی غیرت دے خلاف۔ اللہ پاک دا وعدہ ہے، رب دے وعدے سچے، رب دیاں گلاں سچیاں، رب دی بات سچی، رب دا کلام سچا۔ رب نے وعدہ فرمایا بندیو میرا شکر کرو گے میں اور زیادہ دیاں گا۔ اس وعدے تے یقین ہے کہ نہیں؟ تے مالک بڑا ہی قدردان ہے، بندہ تھوڑا شکر کرے، بندے دی سوچ تو بھی زیادہ اللہ پاک ہو دیتے رحم کرم فرما دے۔ اس واسطے شکر رب دا۔ اللہ پاک نے فرمایا وَإِذْ تَعَزَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ۔ تواڈے رب دا وعدہ اعلان ہے، تواڈے رب دا کھلم کھلا اعلان، لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر تسی میرا شکر ادا کرو گے، لَأَزِيدَنَّكُمْ۔ اتنے تھوڑی جی گرامر دی بات سمجھو، اللہ کرے سمجھ آ جائے۔ لام تاکید ہے، نون دے اتے شد دے، نون بھی تاکید ہے۔ دو تاکیداں کٹھیاں ہو گئیاں، جڑے عربی پڑھتے سمجھتے ہیں انہوں نے پتہ ہے، دو تاکیداں کٹھیاں ہو گئیاں تے مانا قسم دا بندہ ہے۔ لام بھی تاکید دا، نون ثقیلہ دا، او بھی تاکید دا۔ اللہ فرما کی رہنے بندے ہو تسی میرا شکر کرو، میں نو ذات قسم ہے اپنی ذات دی میں تو انہوں اور زیادہ دیاں گا۔
رب نام ہی تاکیدن کہے نا انج بھی فرما دے تے رب دا گل رب دا وعدہ سچا ہے رب دی گل سچی ہے رب دی بات پھر بھی پکی ہے لیکن قسم اٹھا کے معنی تاکید دا پیدا کر کے وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ تھوڑے رب دا اعلان ہو میرے بندے ہو میریاں نعمتہ استعمال کر کے میرا شکر ادا کرو گے میں اور زیادہ نعمتہ دیواں گا میں برکتاں پا دیواں گا لوڑا تھوڑا رہنی نہیں دینیاں شکر رب دا اللہ پاک فرماندے نے وَلَئِن كَفَرْتُمْ جے تسی نہ شکری کرو گے میریاں نعمتاں دی نہ قدری کرو گے میریاں نعمتاں نو کچھ نہیں سمجھو گے اِنَّ عَذَابِي لَشَدِيدٌ پھر میرے عذاب بھی بڑے سخت نے عذاب بھی بڑے سخت نے عذاب دیاں صورتاں مختلف نے اللہ پاک نے کنیاں کو نعمتاں فرمائیاں کدی غور کریا کر اللہ پاک فرماندے نے بندیو ہر نعمت تے میرا شکر ادا کرو دو ہی چیزاں اللہ پاک نو بندہ والو مطلوب نے ایک صبر تے دوسرا شکر نعمت ملے تے شکر کر مصیبت آئے تے صبر کر دکھ پہنچے تے صبر کر احسان آپ مل جائے تے شکر کر اللہ پاک بندے دے شکر دا بھی مول پا دیندے بندے دے صبر دا بھی مول پا دیندے صحیح مسلم دے اندر حدیث موجود ہے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بندے مومن بندے دا معاملہ بڑا عجیب ہے آقا علیہ السلام فرماندے نے اللہ پاک دے تے کوئی انعام کردا کوئی نعمت کردا ہے بندہ رب دا شکر ادا کردا ہے اللہ اینو اجر عطا کر دے نے اور اگر کوئی انو مصیبت پہنچتی ہے صدمہ پہنچتا ہے آقا فرماندے نے بندہ صبر کردا ہے اللہ تاویں اجر عطا کر دے نے صبر کرے گا اجر ملے گا شکر کرے گا اجر میں دو پاسوں ہی فائدہ ہے اللہ پاک فرماندے نے وَلَئِن كَفَرْتُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ میریاں نعمتہ کھا کے چھڑا مارو گے نہ شکریہ کرو گے پھر اللہ پاک فرماندے نے میرے عذاب بڑے سخت نے میری پکڑ بڑی سخت ہے اللہ پاک چاہتے نے بندے اور رب دے شکر گزار بن جاؤ قدردان بن جاؤ ان لفی ذالک لآیات لکل صبار شکور کائنات دے نظام دے اندر آسمان بنان دے اندر زمین بنان دے اندر سورج بنان دے اندر چند بنان دے اندر نظام شمسی نظام قمری چلان دے اندر بندیاں نو پیدا کرن دے اندر اللہ پاک فرماندے نے او میرے بندے ہو فصلاں اگان دے اندر انہاں ہواواں تے بارشاں تے آندیاں دے اندر انہاں سردیاں گرمیاں دے اندر اے صبح تے دن تے راتاں دے اندر اللہ پاک فرماندے نے میری قدرت دیاں میری قدرت دیاں نشانیاں موجود نے کنہ واسطے فرمایا اللہ پاک نے لکل صبار شکور جڑا بہت زیادہ صبر کرنے والا بندہ ہے بہت زیادہ رب دا شکر کرنے والا بندہ ہے صبار بھی مبالغے دا سیگا شکور بھی مبالغے دا سیگا بہت زیادہ صبر کرنے والا بہت زیادہ شکر کرنے والا ایسے لوگوں واسطے اللہ پاک نے نشانیاں رکھیاں اللہ اکبر اللہ ایسے واسطے ہی نا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دعا کریا کر دے رب جعلنی لک شکارن دعا بڑی پیاری امام کائنات دعا پہ پڑھ دینے سانو بھی پڑھنی چاہیے رب جعلنی لک شکارن اینا جملہ تے غور کرنا بڑے پیارے جملے رب جعلنی لک شکارن ولک زکارن ولک رہابن اے میرے اللہ منو اپنا بہت زیادہ شکر کرنے والا بنا لائے اپنا بہت زیادہ ذکر کرنے والا بنا لائے اے میرے اللہ مینو اپنے تو انتہائی ڈرن والا بنا لائے سونے نبی ڈر دے تے رب کو نہیں ڈر دے تے رب نے مخلوق دا ڈر ہی دل چ کٹ چھڈے رب دا ڈر آیا ہے
مخلوق دا ڈر نکل گیا. حضرات غور کرنا, بہت زیادہ رب دا شکر گزار, اللہ میں بہت زیادہ شکر گزار بنا لے, بہت زیادہ ذکر کرنے والا بنا لے, اپنے کو بہت زیادہ ڈرن والا بنا لے.